بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. ہر قسم دی کبریائی بڑائی یکتائی بادشاہی کبریائی اللہ رحیم و کریم واسطے ہے. درود و سلام امام الانبیاء امام الحرمین امام القبلتین امام المتقین امام الصالحین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. ذات گرامی میں حضرات جی وقار قرآن کریم کا جڑا مقام میں اس وقت تلاوت ہے، اے مقام اللہ رحیم و کریم دی پاک کلام قرآن پاک کا دوسرا پارہ. سورت کا نام سورہ بقرہ ہے. محترم سامعین و حضرات، بغیر کسی تمہید کو، بغیر کسی ارد گرد کی بات کو، میں تساں احباب کے سامنے جس موضوع تے گفتگو کرنا چاہتا، اور موضوع بڑا ہی اہم ترین موضوع ہے، اور اے موضوع ہر گھر دی ضرورت ہے. ہر بندے دا اودے تعلق ہے، ہر عورت دا اودے تعلق ہے. بچہ ہوئے تاں بھی، جوان ہوئے تاں بھی، بڑھا ہوئے تاں بھی، ہر بندے دا اس موضوع دے نال تعلق. میں انشاءاللہ الرحمن اج تساں احباب کے سامنے 12 باتیں انشاءاللہ بیان کرنی ہے. 4 باتوں کا تعلق
ایسے گناہاں دے نال ہے کہ بندہ اگر وہ گناہ کرے وہ ایڈے خطرناک ترین مہلک گناہ نے، ایڈے برے تے اللہ نو ناپسند گناہ نے کہ اللہ انہاں گناہاں دی وجہ تو فی الفور بندے دی پکڑ کر دے، فی الفور عذاب الہی دا مستحق بن جاتا، فی الفور اللہ دے غصے وچ آ جاتا، فی الفور اللہ دی پکڑ وچ آ جاتا۔ دعا کرو اللہ سانوں انہاں چار گناہاں تو محفوظ فرمائے۔ اے میرے جمعے دا پہلا حصہ ہے، انہاں چار مہلک گناہاں دا تذکرہ کرن تو بعد چار میں ایسے تواڈے سامنے اج اعمال رکھنے نے کہ جنہ اعمال نو کرن دے نال انسان مسلمان مومن بندہ بڑیاں بڑیاں ازمائشاں تو، بڑے بڑے مصائب تو، بڑے بڑے دکھاں تے تکلیفاں تے پریشانیاں تو اللہ کو محفوظ کر دے۔ کنیاں باتاں ہو گئی؟ 8۔ پہلا چار میں او گناہ دسنے کہ جڑے عذابی الہی دا بندہ مستحق فوراً بن جائے۔ اس تو بعد چار اعمال میں دسنے نے کہ بندہ مصیبتاں پریشانیاں تو اللہ کو محفوظ کر دے۔ 8 باتاں ہو گئی۔ آخر تے میں چار باتاں تواڈے سامنے رکھیاں نے، اگر اللہ کسی بندے تے مصیبت لے آئے، پریشانی لے آئے، دکھ لے آئے، رنجش لے آئے تو وہ مصیبت اندر کیڑے کیڑے چار کام کرنے چاہیے۔ انشاءاللہ 12 باتاں میں تواڈے سامنے اج رکھی ہیں، بڑی توجہ دے نال بڑے انہماک کے نال سماعت فرمانا۔ اج دا جمعہ انشاءاللہ روحانی جمعہ بن جائے گا، ہر گھر دی ضرورت بن جائے گا۔ میرے بھائیو بزرگوں عزیز ساتھیو، ہر گھر دی ضرورت ہے۔ آؤ وہ خرابیاں اور چار گناہ میں تواڈے سامنے پہلا رکھا کہ جدی وجہ نال انسان فی الفور اللہ دی عذاب دی گرفت وچ آ جاتا ہے، اللہ دی فوراً او دے پکڑ آ جاندی ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سن لو۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے عرش والے رب نے قرآن نازل فرمایا، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ أُولَٰئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ وَأُولَٰئِكَ هُمُ الْمُهْتَدُونَ۔ اللہ کا قرآن اعلان فرما رہا ہے، جاگ کے بیاج توجہ میری طرف رکھنا۔ سب تو پہلا چار گناہ جدی وجہ دے نال بندہ اللہ دی پکڑ وچ، اللہ دے غصے اندر، اللہ دی گرفت اندر فی الفور آ جاندا ہے۔ انہاں چار گناہاں دے اندر سب تو پہلا گناہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگو کدے بھی زندگی دے اندر جھوٹا حلف نہ چکیا جے، کدی بھی زندگی دے اندر جھوٹی قسم نہ اٹھایا جے۔ یارو بےزتی ہوندی ہے ہو جائے، نقصان دنیاوی ہوندا ہے ہو جائے، کاروبار رڑدا ہے رڑ جائے، مکان بکدا ہے بک جائے، جانی نقصان ہوندا ہے ہو جائے، اللہ دے پیغمبر فرماتے ہیں لوگوں زندگی دے اندر پہلا مہلک گناہ فرمایا کدے بھی جھوٹی قسم نہیں چکنی، جھوٹا حلف
ہلف نہیں چکنا. اللہ دے نبی جی ہوئے گا کہ فرمایا تیرا بندہ زندگی دے اندر جھوٹی قسم چکدا ہے انج سمجھو کہ انہیں اللہ دے مقام نو گرا دیتا ہے, انہیں اللہ دی عزت نو گرا دیتا ہے. فرمایا جڑا بندہ جھوٹا حلف چکے گا, جھوٹی قسم چکے گا, اللہ دے پاک پیغمبر فرماندے نے اونی دیر تک اینو موت نہیں آئے گی جنی دیر تک جھوٹے حلف دا وبال اللہ عزت نہیں پا دیتا. سب تو پہلا مہلک گناہ جدی وجہ فوراً بندے تے اللہ دی گرفت آ جاتی ہے, فوراً اللہ دی پکڑ آ جاتی ہے. آج تسی دیکھو سارے معاشرے دے اندر عدالتاں دے اندر جھوٹے گواہ لاتے ہیں کہ نہیں, اور جھوٹیاں قسماں چکن والے انہاں تھانے کچہریاں دے وچ موجود ہے کہ نہیں, اور تھانے کچہریاں دور رہ گئیاں. آج لوگ ایمانداری دی بات ہے اپنا سودا بیچن واسطے اوے 250 کلو جناب سیب بیچن واسطے جھوٹی قسم اٹھا لیندے نے. اللہ دے پاک پیغمبر نے بڑی سخت وعید سنائی ہے, فرمایا جڑا بندہ اللہ دی جھوٹی قسم چکدا ہے پاک پیغمبر نے فرمایا اونی دیر تک موت ہی نہیں آئے گی جنی دیر تک اس جھوٹی قسم دا وبال ہو دے تے نہیں پیندا. اللہ اکبر. اللہ سوال پیدا ہوگا ایک بندے نے بھول بھلے کے جھوٹی قسم چک رہی ہے زندگی دے اندر, تو میرے بھائیو اللہ نے توبہ دا دروازہ کھولیا. فرمایا سچے دل نال رب کو معافی منگے, توبہ کر لے, ربا جھوٹی قسم چک بیٹھا, ربا گناہ ہو گیا ہے, اللہ تو معاف کرنے والا ہے. فرمایا اگر بغیر توبہ تو مر گیا تو فرمایا اونی دیر تک موت نہیں آئے گی جنی دیر تک اللہ سزا نہ دے لوے. اب پہلا مہلک گناہ ہے تے دوسرے نمبر تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں کدے بھی کسے ماں تحت ظلم نہ کریا جے, کدے بھی کسے نیچا سمجھ کے کسے نو غریب سمجھ کے او دا حق نہ ماریا جے, کدے بھی کسے اپنے ماں تحت حق نجائز چڑھائی نہ کریا جے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ کسے اپنے ماں تحت او ملازم ہوئے او نوکر ہوئے او تواڈے گھراں دا کام کرن والا ہوئے یا رتبے اندر تواڈے تو نیچا ہوئے, تواڈی کرسی نہ رو دی کرسی نیچی ہوئے, اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ اپنے تو نیچے تے ظلم کردا ہے, چڑھائی کردا ہے, نہ حق جناب او ستاندا ہے, اللہ دے پاک پیغمبر فرماندے نے ایسے بندے نو اللہ دنیا اندر ہی تباہ و برباد کر کے رکھ دیندا ہے, اللہ ذلیل و رسوا کر کے رکھ دیندا ہے. اب دو گناہ دو بڑے جرم فوراً اللہ دی پکڑ ہوندی ہے. تے تیسرے نمبر تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا لوگوں کدے بھی جڑے رحم دے رشتے نے قریبی رشتہ دار نے توڑیاں پیرا نے تواڈے پرا نے رحم دے جڑے رشتے نے اللہ دے پاک پیغمبر فرمایا انہاں نوں توڑن وچ کدے بھی پہل نہ کریا جے. قطع تعلقی کرم دے اندر نبی پاک نے فرمایا کبھی پہل نہیں کرنی. ہاں اگر کوئی ایسے رشتہ دار قسم چ تانوں لب گئے جنہاں دے شر کولوں تانوں ڈارے, جنہاں دی جناب غیبت کولوں تانوں ڈارے, جنہاں دے فتنے فساد کولوں تانوں ڈارے, فرمایا ملنا محدود کر دیو, اعراض کر لو, تھوڑا مل لو. اوے 5 مہینے بعد جا کے حال پوچھو, سال بعد پوچھو, بالکل لا تعلق نہ ہو, بالکل قطع تعلقی نہ کرو. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ رحم دے رشتیاں نال قطع تعلقی کردا ہے, رشتہ داریاں نو توڑدا ہے, اللہ دے پاک پیغمبر فرماندے نے اینوں ہی اونی دیر تک موت نہیں آئے گی جنی دیر تک دنیا وچ ہی اللہ سزا نہیں دے دیندا. اونی دیر تک اینوں ہی موت نہیں جے ہونی. اے او گناہ تو میں دس رہا ہاں جنہاں گناہاں دی وجہ تو اللہ فوراً بندے دی پکڑ کر لیندا, اللہ دنیا میں چیز سزا دے دیتا ہے, آخر تے سزا لبنی ہے. فرمایا دنیا میں سزا لبدی ہے جڑا اے مہلک گناہ کرتا ہے.
اے پڑھا دا ظلم ہوئے برداشت کر لو، اگر بہن دی زبان جو کوئی تلخ جملہ نکل گیا برداشت کر لے، اللہ تیری اس برداشت وچ بڑیاں برکتاں پائے گا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا رحم دے رشتے نہ توڑو، توڑن چ پیر نہ کرو۔ اگر کوئی تہاڈا تعلق نہیں رکھنا چاہتا، ایک مرتبہ ملو، دو مرتبہ ملو، تین مرتبہ ملو، پھر بھی اگر تعلق نہیں رکھنا چاہتا، اللہ دے پاک پیغمبر نے فرمایا تینوں کوئی گناہ نہیں ہوئے گا، سارا گناہ وہ دے ذمہ ہے۔ اس واسطے پاک پیغمبر نے فرمایا رحم دے رشتے نہیں توڑنے، انہاں نال قطع تعلق ہی نہیں کرنی، اگر کرو گے تو دنیا وچ اللہ سزا دے گا۔ تے چوتھے نمبر تے گناہ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا لوگوں والدین جہو جے بھی ہون، تیرے والدین پڑھے لکھے نے تد بھی، ان پڑھ نے تد بھی، تیرے والدین تیرا چنگا سلوک کرن تد بھی، جہو جا بھی تیرا برتاؤ کرن۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں کدے بھی والدین کے اونچی بولنا نہیں، والدین دی گستاخی کرنی، ماپیاں دی نافرمانی کرنی۔ اللہ اکبر اللہ، اللہ دے پاک پیغمبر فرمایا لوگو جڑا بندہ ماپیاں دا ماپیاں دا نافرمان ہے، اپنے باپ کے اونچا بولتا ہے، اپنی ماں کے اونچا بولتا ہے، ہائے ربا کئی ایڈے بھی بد نصیب نے رب کعبہ دی قسم ماپیاں نو گالیاں دیندے نظر آندے نے، ماں نو کیڑی کیڑی ذات دی گال کر لیندے نے، باپ دے نال نافرمانیاں کر لیندے نے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا لو جڑا بندہ والدین دا بے ادب تے گستاخ ہے، اس بے ایمان نے جے توبہ نہیں کیتی اونی دیر تک ماپیاں دے نافرمان نو موت نہیں آئے گی جنی دیر تک دنیا وچ اللہ نو سزا نہیں دے دیتا۔ والدین دا نافرمان بندہ دنیا وچ اللہ عبرت دا نشان بنا کے رکھ دے گا۔ میرے بھائیو بزرگوں حدیث ساتھیو، انہاں نوجوانوں والدین دی قدر کچھ نہیں ہے، انہاں نو پوچھو جنہاں تے دنیا تے ماپے کوئی نہیں، جنہاں نو اللہ پاک نے باپ دا سہارا چھین لیا۔ دعا کرو اللہ سارے والدین کو سلامت رکھے، اللہ جنہاں نو اولاداں دتیاں نہیں ماپیاں دا فرما بردار بنا۔ میرے بھائیو بزرگوں حدیث ساتھیو، اے چوتھا مہلک ترین گناہ ہے جدی سزا اللہ دنیا میں چی بندے نو دیندا کی ہے کہ والدین دا جڑا نافرمان ہے، گستاخ ہے، بے ادب ہے، آنکھیں نہیں لگدا، ماپیاں دی گل نہیں مندا، اللہ دے پاک پیغمبر نے فرمایا دنیا وچ ہی اللہ نو عبرت دا نشان بنا دے گا۔ دعا کرو سا صدقے دل نال قبولیت دیاں گھڑیاں نے اللہ سانو انہاں چار مہلک ترین گناہاں تو محفوظ فرمائے۔ پہلیاں چار باتاں، اگلیاں چار باتاں میں تہاڈا بڑیاں کرنیاں عام ترین باتاں، لیکن ابھی اہم نقطہ یاد رکھو، اللہ رب العالمین دنیا دے اندر کسے بے ایمان، بے نمازی اور اسی طرح شرابی، زانی بندے تے اگر اخلاق پاک کوئی ازمائش لے کے آئے نا، کوئی مصیبت لے کے آئے، وہ مصیبت نہیں ہوتی، اللہ کی طرفوں عذاب ہوتا ہے۔ اے نقطے دی بات تساں یاد رکھیے کہ اگر اللہ اپنے نافرمان بندے تے کوئی مصیبت لے کے آئے، کوئی پریشانی لے کے آئے، تے وہ مصیبت پریشانی وہ دے واسطے کیوں ہوتی ہے؟ اللہ کا عذاب ہوتا ہے۔ تے اگر اللہ اپنے کسی نمازی بندے تے، کسی حاجی بندے تے، متقی تے، پرہیزگار تے، دین والے بندے تے کوئی مصیبت تے پریشانی لے کے آئے تے وہ مصیبت پریشانی وہ دے واسطے مصیبت نہیں ہوتی، اللہ دی یاری دا رنگ ہوتا ہے۔ اللہ دی یاری دا رنگ ہوتا ہے، اللہ بندے کو آزماندا ہے۔ اللہ اکبر، اللہ پہ نمبر تے دعا فرماؤ سا کہ اللہ پاک منو تو ہر قسم دی مصیبت کو آزمائش کو اللہ محفوظ فرمائے۔ اگر مصیبتہ کو بچنا چاہتے چار امر میں تھوڑے سامنے وہ بھی رکھ دینا۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ اے چار امر کرے گا اللہ رب العالمین اس بندے دیا مصیبتاں، پریشانیاں، دکھ، رنج، غم، دکھ اللہ پاک آپ ہی دور کر دے۔ اور چار کیڑے امر میں نوٹ فرما لو، میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا لوگوں کدے بھی صبح شام دے اذکار وچ غفلت نہ کریا جے۔ پہلا
صبح شام دے جڑے اذکار اللہ دے پاک پیغمبر نے دسے نے نا انہاں دے وچ فرمایا تساں غفلت نہیں کرنی جڑا بندہ صبح شام دے اذکار باقاعدگی دے نال پڑھدا ہے اللہ پاک وہ دیاں مصیبتاں پریشانیاں دکھ اللہ آپ ہی دور کر دے ابھی سارے وچوں کنے تو پکے مسلمان کہ جنہاں نوں صبح شام دے سارے اذکار ہوندے اور میرے بھائیو اے صبح شام دے اذکار نہیں اے تہاڈی زندگی دی ضمانت ہے اے تہاڈی حیاتی دی ضمانت ہے تہاڈے دلاں دے سکون تے اطمینان دا ذریعہ ہے اللہ نے پاک پیغمبر نے ایک ذکر دے بارے جو فضائل دسے نے جو اللہ دے نبی نے وہ خصوصیات بیان کی دیا نے اور واسطے کئی کی جمعے درکار نے شارٹ کٹ بات میں دسنا چاہنا گھر جا کے پیارے رسول دی پیاری دعا رکھو حسن المسلم اپنی جیب اندر رکھو صبح شام کے اذکار کئی کیلنڈر تے لکھے نے جڑے نہیں لکھے وہ پیارے رسول دی پیاری دعا تو یاد کرو صبح بھی پڑھو رات کو بھی پڑھو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ باقاعدگی دے نال صبح شام دے اذکار پڑھدا ہے اللہ پاک وہ دی زندگی دے ساری پریشانیاں دکھاں کو اللہ آپ ہی دور فرما دعا کرو اللہ سانو صبح شام اذکار پڑھن دی اللہ توفیق نصیب فرمائے کئی بیبیاں گھراں دے اندر اے درود تنجینا تے درود لکھی درود کروڑی پتہ نہیں کیڑے کیڑے ذکر کر دیا نے لیکن اینا نہیں پتا انہوں کہ نبی پاک کو اے چیز ثابت ہی نہیں نبی پاک نے جس چیز دے پڑھن دا حکم دیتا ہو تو صبح شام دے اذکار نے جدے وچ نبی نے کبھی غفلت ہی نہیں کی تھی نہ نبی دے صحابہ نے کبھی غفلت کی تھی میرے بھائیو بزرگوں علی ساتھیو اگر چاہتے ہو اللہ تہاڈیاں مصیبتاں پریشانیاں دکھ اللہ آپ دور کر دے سب تو پہلا عمل ہے صبح شام دے اذکار وچ کبھی بھی غفلت کرنی نہیں اور جنہوں کو ذکر نہیں نہ ہوتے کئی وڈیرے بابے بیٹھے نے زبان دے لفظ نہیں چاہتا قرآن پڑھنا نہیں ہوندا اور جے آپ نہیں پڑھ سکتے اپنی اولاداں نوں سکھا جاؤ اپنی اولاداں نوں اے دسو اے زمین نہیں اے پلاٹ نہیں اے جاگیر نہیں اے سب تو بڑا خزانہ دے اللہ دی طرفوں اپنے بچیاں نوں اذکار سکھاؤ اپنے بچیاں نوں دسو کہ نبی پاک صبح دے ٹائم کیڑا ذکر پڑھتے سن رات دے ٹائم میرا پیغمبر کیڑا ذکر پڑھتے میرے بھائیو حیاتی جے زندگی جے سکون جے دعا کرو اللہ عمل دی توفیق نصیب فرمائے پہلا عمل صبح شام دے اذکار میں غفلت کرنی پڑھو گے انشاءاللہ تعالی دوسرا عمل میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا لوگوں جیڑا بندہ صبح نو صدقہ کردا ہے رات نو صدقہ کردا ہے اللہ رب العالمین اس بندے دی زندگی دے سارے غماں نو مصیبتاں نو اللہ بھی دور کر دیندا ہے پر ضروری نہیں کہ بندہ روزانہ 1000 روپیہ خرچ کرے ضروری نہیں 100 روپیہ تمہیں کنے دس دیتا ہے روزانہ 50 خرچ کرے یاد جب رب نے 1 روپے دی اللہ پاک نے توفیق دیتی ہے نا اللہ دی قسم تسی 1 روپیہ صبح خرچ کرو 1 روپیہ رات کو خرچ کرو اللہ تواڈے پیسیاں دی گنتی نہیں لیندا اللہ تواڈے دلاں دا خلوص لیندا اللہ گنتی نوٹ نہیں کرتا کہ میرے بندے نے روپیہ دیتا ہے کہ 2 دیتی ہے اللہ دیتا ہے انہیں کس خلوص نہ دیتا ہے انہیں کس جذبے نہ میری راہ لے دیتا ہے آپ میرے بارے ایک حدیث سنانا تے بات کو کے لے کے جائیے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا صحابیوں صحیح بخاری مسلم دی حدیث سنا لگا آپ پیغمبر فرمایا ہر روز صبح دے ٹائم 2 فرشتے اللہ آسمان تو اتاردا ہے اسی طرح رات دے ٹائم 2 فرشتے اللہ آسمان تو اتاردا ہے اللہ دے نبی جی دسو تے صحیح انہاں 2 فرشتیاں دیاں ڈیوٹیاں کی لگدیاں نے آپ پیغمبر فرماندے نے ایک فرشتہ دعا کردا ہے اللہ جیڑا بندہ تیری راہ وچ خرچ کرے اللہ اونوں مزید عطا کر دے اللہ جیڑا تیری راہ وچ دیندا ہے عرش والے ربا اودیاں مصیبتاں دکھاں تے پریشانیاں نوں آپ ہی دور کر دے تے دوجا فرشتہ آندا ہے اللہ جیڑا نہیں دیندا جیڑا تیری راہ وچ مال خرچ نہیں کردا اللہ جیڑا ہے وے ایلی دے کولوں کھولا ایدیاں پریشانیاں وچ اضافہ کر دے اے دے کاروبار نوں ٹھپ کر دے ایک فرشتہ
فرشتہ دعاواں کردا ہے تے دوجا بد دعاواں کردا ہے. سونیا فیصلہ تو کرنا ہے. فرشتیاں دیاں دعاواں چاہیدیاں نہیں کہ فرشتیاں دیاں بد دعاواں چاہیدیاں. فیصلہ تیرے ہاتھ اندر ہے. میرے بھائیو دوسرا نسخہ ہے جے, دوسرا عمل ہے جے, اگر چاہتے ہو اللہ تہاڈیاں مصیبتاں پریشانیاں ساری اللہ آپ دور کرے, ہر روز کچھ نہ کچھ اللہ دی راہ وچ خرچ کرن دی عادت پا. دعا کرو اللہ عمل دی توفیق نصیب فرمائے. وہ جڑے خرچ نہیں نہ کرتے, ایماندار دی بات ہے, اللہ نکال کو نہ کرو نہیں دیندا ہے, لیکن اودا اجر کو نہیں لبدا ہے. سارا دن کماندا رہیا, رب دا راہ بھولیا ہے, راتی فون آ گیا, نعوذ باللہ اللہ سب کو محفوظ فرمائے. جی بچہ چھاتوں ڈگ پیا, لت ٹوٹ گئی ہے, 5000 روپیہ خرچہ آ گیا ہے. میرے بھائیو بزرگوں عزیز ساتھیو, اللہ کٹ لیندا ہے, لیکن بات ہے پھر اجر نہیں لبدا, تکلیف آندی ہے, مصیبت آندی ہے. کہ اللہ دی راہ وچ دیندے رہو گے, اللہ تہاڈیاں مصیبتاں پریشانیاں اللہ آپ ختم کر دے گا. پہلا عمل صبح شام دے اذکار چ غفلت نہیں کرنی. اگر چاہتے ہو مصیبتاں جو رب بچائے تو دوجا عمل کی کرنا ہے, کچھ نہ کچھ ہر روز اللہ دی راہ وچ صدقہ ضرور کریا کرو. تے تیسرے نمبر تے میرے تے دعا دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے لوگو, جس حال وچ بھی اللہ رکھے اس حال وچ بھی اللہ دا شکر ہی ادا کردے رہنا. نتیجہ جس حال وچ بھی اللہ رکھے ہے نا, اس حال وچ اللہ دا کی کرنا ہے, شکریہ ادا کرنا. ربا تیرا شکر ہے. صحیح ابن حبان دی میں کل روایت پڑھ رہا سا, جناب آدم علیہ السلام جدوں اللہ پاک نے زمین تے بھیجیا نا, ہن دیکھو جنت وچ پتہ نہیں کتنے سال ہیں, تے جنت دیاں موجاں, جنت دیاں بہاراں, سبحان اللہ, اللہ سب کو نصیب فرمائے. جناب آدم جو زمین تے آئے نا, اللہ اکبر, اکھاں کھولیاں تے ماحول ہی بدلے. کتھے جنت کتھے زمین, تے ارد گرد دیکھ کے نا اے نہیں آکھے اللہ میں تیرا نبی, اللہ پہلا بندہ جنوں تو پیدا کیتا ہے تے اللہ سر زمین تے دیتا ہی. اکھاں کھولیاں, نبی پاک نے فرمایا سب تو پہلا جملہ بابا دی آدم دی زبان چوں جڑا نکلیا سی نا, وہ نکلیا سی الحمدللہ. کی نکلیا سی؟ اللہ تو جنت وچ رکھیا پھر بھی تیرا شکر ہے. اللہ جے جنت چوں کھل کے زمین تے سٹی, اللہ پھر بھی تیرے ہی شکر ہے. اللہ پھر تیری تعریفاں نے. اللہ اکبر. ایک ولی دے بارے میں پڑھ رہا سا, ایک بہت بڑے محدث دے بارے فرمایا کرتے سن لوگوں, اگر راتی میں زمین تے اپنی چارپائی تے لیٹن لگا, میری چارپائی دے ارد گرد اگر سونے دے ڈھیر لگے ہون, ارد گرد چاندی تے سونے دے انبار لگے ہون, تے پھر بھی جدوں میں سوواں گا تے اللہ کا شکریہ ادا کر کے سوواں گا, غافل ہو کے نہیں سوواں گا. جدوں اٹھا تے سارا کچھ رب نے کھولیا ہوئے, پھر بھی اللہ دی ناشکری نہیں کراں گا, پھر بھی الحمدللہ کہہ کے اٹھا. اے عادت پاؤ ہر کیفیت دے اندر میرے بھائیو, ہر وقت اللہ کا شکر اپنی زبان تے لے کے آؤ. علماء کو دوسرا واقعہ سنیا, شیخ سعدی رحمہ اللہ تعالی کوفے دے ایک بازار چوں گزرے تے کرنیاں اللہ دیاں کہ اپنی پیراں دے اندر جُتی پانی کی نصیب نہیں ہوئی. جُتی کول کوئی نہیں, تے بہت بڑے دنا, بہت بڑے ادیب شاعر, اللہ اکبر. تے دل چ گل آئی جاندی ہے نا, کہنا کہ عرش والے ربا اسی دن رات تیرے دین دی خدمتاں کرنے ہیں, اللہ تیرے دین واسطے لگے پھرنے ہیں. عرش والے ربا مینوں جُتی بھی نہیں دتی, تے اے وے تیرے نافرمان بندے, تیرے تو غافل بندے, اللہ انہوں دنیا دی ہر شے عطا کر دتی ہے. انی جملہ کیا نا, تے کوفہ دی جامعہ مسجد داخل ہو لگے نا, تے دروازے تے ایک بندہ کھڑا جنوں اللہ نے پیار ہی عطا نہیں کیتے, اونے کسے حادثے وچوں پیر ہی کٹ گئے نے, فور سجدے پہ مالکا تیرا شکر ہے. جے پیر نہیں دتے تے مالکا جُتی پان, اللہ نے جُتی نہیں دتی تے عرش والے ربا جُتی پان والے پیر دے عطا کیتے. اور جس حال وچ اللہ رکھے اللہ کا شکریہ ادا کرو. میرے بھائیو بزرگوں عزیز ساتھیو, جے اللہ پاک نے تانوں کار عطا کر دیتی پھر بھی اللہ کا شکریہ ادا کرو. جے اللہ نے موٹر سائیکل عطا کر دیتی ہے, اللہ نے کار نہیں دیتی تے اے ذہن چلے ربا
جے سائیکل نہیں دیتا تے مالکا موٹر سائیکل تے عطا کیتی ہے نا. ہر حال میں شکریہ ادا کرو. اپنا مکان ہے ساتھی پھر بھی شکریہ ادا کرو. اور جے کرائے تے رہتے ہو اے شکریہ ادا کرو ربا کم از کم انہاں چگیاں تو محفوظ کیتے ہی نا. مالکا کرائے دے رہے ہیں رہتے اللہ کسے سائڈ تھلے رہے ہیں نا. اس واسطے میرے بھائیو ہر وقت اللہ کا شکریہ ادا کرو. اللہ رب العالمین فرماتے ہیں شکریہ ادا کرنا تیرا کام ہے. لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. او سبحان اللہ. فرمایا شکریہ ادا کرنا تیرا کام ہے. تیریا مشکلہ مصیبتہ آفتہ دور کرنا عرش والے رحمان کا کام ہے. ہر حال میں چلا بدلتا. کتنے عمل ہو گئے؟ 3. چوتھے نمبر 3 میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے لوگوں اگر چاہتے ہو کہ اللہ تواڈیاں مصیبتاں پریشانیاں تو کرنا جغام اللہ پاک بھی دور کر دے. کہ چوتھا عمل ہے جیڑا کام بھی کرنا ہے نبی دی سنت دے مطابق کرنا ہے. جیڑا کام نہیں کرنا ہے کدی سنت دے مطابق ہے؟ نبی دی سنت دے مطابق. یہ دلیل کی اللہ نے قرآن سے بیان فرمائی ہے. اللہ فرماتے ہیں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ مِنْ عَذَابٍ أَلِيمٍ. فرمایا جیڑا بندہ نبی دی سنت دے عمل کرتے ہویا زندگی گزارتا ہے ہر عمل نبی دی سنت دے مطابق کرتا ہے. فرمایا جیڑا بندہ نبی دی سنت نو چھڈ دے نبی دے طریقے تو ہٹ جائے اپنا طریقہ اپنا لے اللہ فرماتے ہیں او دی زندگی نو میں مصیبتاں دا گڑھ بنا کے رکھ دینا وا. او دی زندگی نو مصیبت تے دکھاں نال بھر کے رکھ دینا وا. یار پتہ لگیا ہر عمل او کرنا ہے جدے تے محمد دی مہر لگی ہوئے صلی اللہ علیہ وسلم. آج دیکھو بدعات دا بازار کرنا فضل مال نا فضل مال ایدی کوئی ایدی اہمیت نہیں سمجھ. شب برات دا حالانکہ قرآن و حدیث ثبوت ہی کوئی نہیں. شب برات آئے سالوں سے آپ پیا یعنی بدعت کی طرف رجحان زیادہ ہے. اور کئی ایسے بھی خوش نصیب نے اللہ اکبر بلکہ میں تے بد نصیب کہاں گا ساری رات عبادت کرتے رہیں گے جدوں فجر فرض دی واری آئی تو سو جائیں گے. اور فرض دے بارے کچھ ہونی ہے انہاں دے بارے میرے بھائیوں کچھ نہیں ہونی. اس واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جڑا طریقہ دسیا ہے جو سنت دسی ہے وہ تے میرے بھائیوں کوئی بھی عمل کرنا ہے تو نبی پاک کی سنت کے مطابق کرنا ہے. جو نمبر نبی پاک نے کیتا ہے اس طرح کرنا ہے. نبی پاک کی سنت ہے بھی ہے صرف رسول دھیان کرنا نبی کی سنت نہیں. سینے تے ہاتھ بننا نبی کی سنت نہیں. اونچی آواز آمین کرنا ہی نبی کی سنت نہیں. نبی دی اے بھی سنت نبی پاک نے فرمایا کہ جو اپنے واسطے پسند کرتے وہی اپنے مسلمان بھرا واسطے پسند کرتے. اللہ دی قسم ممبر رسول تے کرا اگر نبی دی اس سنت تے مسلمان عمل کرنا شروع کر دینا اے ساریاں لڑائیاں جھگڑے فتنہ فساد ہر چیز اللہ خاتمہ آپ ہی کرا. صرف اس حدیث سے عمل ہو جائے جو اسی اپنے واسطے پسند کریے وہی اپنے مسلمان بھائی واسطے پسند کرے. مثال کے طور پہ میں پسند کرنا کہ میری کوئی مفتی غیبت نہ کرے. میں پسند کرنا میرا حق بنتا کہ میں تھوڑی غیبت نہ کروں. میں پسند کرنا کہ میرے گھروں کوئی چوری نہ کرے میں کسی کے گھروں چوری نہ کرا. میں پسند کرنا مینوں کوئی گال نہ کٹے میرا حق بنتا میں بھی کسی کو گال نہ کرتا. اور میں پسند کرنا مینوں کوئی گھٹ توڑ کے نہ دے میں بھی کسی کو گھٹ توڑ کے نہ دوا. میں پسند کرنا میرے نال کوئی جھوٹ نہ بولے میں بھی کسی نال جھوٹ نہ بولنا. اس واسطے نبی پاک نے فرمایا لوگوں جو اپنے واسطے پسند کرتے وہی اپنے مسلمان بھائی واسطے پسند کرتے. میں پسند کرنا میری ماں بہن بیٹی دی عزت محفوظ رہے کوئی گندی نظر نہ پائے میں پسند کرنا میرا حق بھی بنتا میں کسی والے اس طرح نہ دیکھا. یعنی نبی پاک نے جملہ چھوٹا بولے ہے الفاظ تھوڑے نے پر میرے پیغمبر نے سمندر نو کوزے وچ بند کر کے رکھا. میرے بھائیو 4 عمل سن
میرے 4 عمل میں دسے نے کہ جڑے آسان نہیں کرنے کریں گے تے اللہ دا عذاب آئے گا، فوراً اللہ دی گرفت آئے گی۔ اور 4 عمل کہڑے نے؟ جھوٹا حلف نہیں چکنا، تے دوجے نمبر تے کسی دے نہا کے چڑھائی نہیں کرنی، رحم دے جڑے رشتے نے انہاں نوں توڑن وچ پہل نہیں کرنی، تے چوتھا کام والدین دی نافرمانی کرنی نہیں۔ اے 4 کام تے اگوں میں دسے نے مصیبتاں تو بچنا ہوئے، پریشانیاں تو بچن دے 4 نسخے تہاڈے سامنے بیان کیتے نے۔ سب تو پہلی بات میں دسی ہے صبح شام دے جڑے اذکار نے اودے وچ غفلت نہیں کرنی، کوئی دن خالی نہ جائے، صدقہ کرتے رہنا ہے۔ اور تیسرے نمبر تے ہر وقت اپنی زبان تے اللہ کا شکریہ ادا کرنا ہے۔ اور چوتھے نمبر تے ہر امر نبی دی سنت دے مطابق کرنا۔ میرے بھائیو آئندہ جمعہ اینو تدریسی کلاس سمجھ لو، آئندہ جمعے دے خطبے نو ایک درس سمجھ لو، ایک سبق سمجھ لو، اپنی زندگی دا معمول بنا لو۔ اور آخری 4 باتیں بیان کر کے اپنی بات کو ختم کرنے ہیں۔ آخری 4 باتیں کہ اگر مصیبت آ جائے، ہے نا مصیبت کو بچن دیا تدبیرہ سے، اگر مصیبت آ جائے، پریشانی آ جائے، دکھ آ جائے، رنج آ جائے، غم آ جائے، تو پھر مومن کا کردار کی ہونا چاہیے؟ پھر مینوں تے تہانوں کی کرنا چاہیے؟ اے اہم ترین آخری نقطہ بات کر کے بات کو ختم کرنا۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں جڑا مومن بندہ ہوئے اللہ دے قرآن نے آکھیا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبات قالوا انا للہ و انا الیہ راجعون۔ سبحان اللہ۔ فرمایا اللہ اپنے مومنہ بندیاں نو آزماندا ہے۔ اے گل فتوا ذہن چ رکھیے، اللہ اپنے مومن بندیاں نو، اے بولو اللہ اپنے مومن بندیاں نو آزماندا ہے۔ کہ جے آزماندا ہے فرمایا بشیء من الخوف، کبھی دشمن دا خوف مسلط کر کے آزماندا ہے، والجوع کبھی اللہ بھوک دے کے آزماندا ہے، ونقص من الاموال اللہ ادی کاروبار تباہ کر کے مالی نقصان کر کے آزماندا ہے، والانفس کبھی اللہ بیٹے کھو کے آزماندا ہے۔ دعا کر اللہ ساریاں اولاداں نو سلامت رکھے۔ فرمایا اللہ کبھی اولاداں دا دکھ دے کے آزماندا ہے، کبھی عرش والا رب والثمرات انہاں باغاں دا پھل اجاڑ کے اللہ بندیاں نو آزماندا ہے۔ تے نال فرمایا جڑا بندہ انہاں مصیبتاں تے صبر کردا ہے فرمایا وبشر الصابرین۔ سبحان اللہ۔ ایسے صبر کرنے والے علی اللہ نے بڑیاں خوشخبریاں رکھیاں نے۔ سن دے جانا ذرا توجہ دینا ہے۔ اللہ دی قسم لوگوں ازمائشاں تے اللہ اپنے نبیوں تے بھی لے کے آیا ہے۔ کیڑی کیڑی ازمائش دا تذکرہ کراں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جناب آدم علیہ السلام نو اللہ نے جنت جو باہر نکال دیتا، جنت جو کر کے زمین تے سٹ دیتا۔ یار اے کوئی چھوٹی تے ازمائش نہیں، جناب آدم نے کیڑے نہیں کیتے، جناب آدم نے شکوے نہیں کیتے۔ سن دے جاؤ ذرا توجہ دینا ہے، اے آخری بات اپنے دل دے تختیاں تے نوٹ کر کے لے جاؤ۔ جناب آدم علیہ السلام تے بھی ازمائش آئی، جناب ابراہیم علیہ السلام تے ازمائش آئی۔ سن دے جانا ذرا توجہ دینا ہے، جناب ابراہیم دی ساری زندگی ازمائشاں دے وچ گزری ہے۔ اللہ اکبر 83 سال تک اللہ نے اولاد نہیں دیتی، جے اولاد دے دیتی ہے
اللہ اکبر اللہ نے قربان کرن دا بھی حکم دے دیتا جنگل بیابان وچ چھڈن دا بھی حکم دے دیتا اللہ اکبر یار کوئی چھوٹیاں ازمائشاں نہیں کہ ابراہیم نو چیخاں وچ سکنا پا گیا اے کوئی چھوٹی تے ازمائش نہیں جناب ابراہیم علیہ السلام ایک موقع ہو بھی آیا بی بی سارا نو نال لے آئے اپنی پہلی بیوی نو نال لے آئے تے سفر کرنے فلسطین دی طرف رستے دے اندر صحیح بخاری دا واقعہ پڑھ کے سنا لگا اپنے کنا نو میری زبان دی نوک نہ جوڑنا توجہ کرنا جناب آدم جناب ابراہیم علیہ السلام انج اپنی بیوی سارا نو فلسطین دے علاقے دی طرف لے کے جا رہے ہیں تے رستے دے اندر ایک ایسا علاقہ آیا اس علاقے دا بادشاہ بڑا چور بے ایمان زانی قسم دا بدماش تے گنڈا جیڑی عورت لگدی پسند آندی اونوں پکڑ لیندا اودے نال زیادتی تے ظلم کردا جناب ابراہیم چارے نے بی بی سارا نال اللہ اکبر کبیرہ ابو جرا والے تے عباسیو اب دیکھو کہو جی ازمائش میرے خلیل تے آئی ہے اللہ اکبر اس ظالم بادشاہ نے فوجاں روانہ کی دیا جناب ابراہیم نو گرفتار کر لیا گیا آپ دی بیوی سارا نو گرفتار کر لیا گیا جناب ابراہیم محل تو باہر کھڑے نے بی بی سارا علیہ السلام نو اینا بے ایمانہ فوجیاں پکڑ کے بادشاہ دے سامنے کھڑا دیتا ہے تے بادشاہ بے ایمان دیا نظرہ بی بی سارا تے پیا تے انہیں بدی دا ارادہ کر لیا زنا دا ارادہ کر لیا اللہ اکبر اللہ میں قربان تے صدقے جاوا بی بی سارا نے جدو اس بادشاہ دی نیت ویکھی نا تے فرمان لگی آمن ملک دے بادشاہ تو جاندا نہیں میں کوئی عام بی بی نہیں اللہ رب العالمین نے اج تک میری عزت محفوظ کی دی ہے میری عزت نو داغدار نہ کریں ڈر جا خدا دے پیارے کو ڈر جا لیکن سونیا جی دے دماغ وچ بدی آ جائے اونوں کتھوں سمجھ اوندی ہے اے بھائی ماں نے انج اپنا ہاتھ اگے بتایا نا تے بی بی سارا کہنے لگی جے تو ارادہ رکھنا صبر کر رہا ہے مینوں دو نفر ہی پاک لین دے صحیح بخاری دے الفاظ نے بی بی سارا نے وضو کیتا تو رکھتا نفل پڑھیا تے دعا کیتی عرش والے ربا تیرا خلیل ابراہیم باپ میرا انتظار کر رہے ہی عرش والے ربا اس طرح تو محفوظ کرنے والا ہے اللہ جے یوسف نو بند کرے نے تے اپنی بیوی بادشاہ بے ایمان ظالم دے کمرے دے اندر ہے ابراہیم دے دل تے کی گزردی ہوئے گی تے ابراہیم نے رب نہ شکایتاں نہیں کیتیاں عرش والے ربا نبوتاں بھی عطا کیتیاں نے بیوی دتیاں تے اللہ کے ہوتی ازمائش وچ پا دتے صبر دا مظاہرہ کیتا اللہ اکبر اللہ تے بی بی سارا علیہ السلام انج کہہ لگا بادشاہ دا نی بی بی تو کوئی عام بی بی نے لگتی جا میں تینوں آزاد کر دیتا ہے تم ہی ٹر جا تیرے ورگی ایک بی بی ہو بھی ہے میرے کول او دا نام بی بی حاجرہ ہے اللہ اکبر او دے بعد بھی جنوں میں تیرا بعد مؤرخین نے لکھیا ہے بی بی حاجرہ ایدی بیٹی سی تے بعد نے لکھیا بیٹی نہیں سی نے انجی کہہ کیتا سی جنوں کوئی برائی دا ارادہ کردا ایدے نال ایہی سلوک ہوندا سی سمجھ گیا کہ اے بی بی کوئی عام بی بی نہیں انہوں نے روانہ کر دیتا کہ جاؤ میں تمہیں تمہاروں آزاد کر دیتا ہے اللہ رب العالمین دے پیارے پیغمبر جناب ابراہیم علیہ السلام تے کی ہو جی ازمائش آئی لیکن اللہ دی نہ شکری نہیں کی تھی اللہ نہ گرے نہیں کیتے اللہ نہ شکرے نہیں کیتے اللہ میں پتن بھی چھڑ دیتا میں باپ بھی چھڑ دیتا اولاد بھی قربان کر دیتی عرش والے ربا اگ دیاں چیخاں وچ بھی چھلانگاں لگا دیتی کیوں دیا الماشا میں چپا لے آئی اللہ اکبر اللہ نے پاک پیغمبر جناب ابراہیم نے اس بی بی حاجرہ نہ نکاح کیتا بی بی حاجرہ بچوں اللہ نے اسماعیل نو پیدا کیتا اسماعیل دی لڑی بچوں معصومہ دے امام میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے پیدا فرما دیتا لوگوں پتہ لگیا مصیبت آ جائے پریشانی آ جائے حوصلہ چھڑنا نہیں ایک گھبرانا پریشان ہونا پریشان نہیں ہونا سب تو پہلا عمل اگر مصیبت آ جائے سب تو پہلا
پہلا عمل میرے بھائیو اے کرنا ہے عقیدہ توحید تو انحراف کرنا. عقیدہ توحید نہیں چل رہا. کئی بندے ذرا جی مصیبت آئے, ذرا جی تکلیف آئے, ذرا جی دکھ آئے, بھائی نے کدی اس دربار تے, کدی اس مزار تے, کدی جناب او دی ٹھیری تے, کدی او دی ٹھیری تے. اوے پھر جناب کئی بیبیاں بنا کر دیا جی لاہور دی خدا ملنگنی ہے, او دی بد دعا بڑی لگدی ہے. اے جی گجرات دی خدا کلندری ہے, او دی بد دعا بڑی لگدی ہے, او دی دعا بڑی قبول ہوندی ہے. اور میں ساری کائنات دیاں کلندریاں دی جناب عزت نو مائی سارا دے دوپٹے تو قربان کر دیا. مائی سارا نے اے نہیں آکھیا میں یہ کر دیا گی وہ کر دیا گی. مائی سارا نے بھی دعا منگی ہے تے بولو کدے کرو, اللہ کو دعا منگی ہے. میرے بھائیو بزرگوں عزیز ساتھیو اور میری پردے دار اسلامی روحانی ماں تے بہنو, اپنے عقیدیاں دی اصلاح کر لو. اگر اللہ دی طرفوں مصیبت آ جائے, پریشانی آ جائے, تے پھر بھی عقیدہ توحید چھڑنا نہیں. شیطان دا سب تو بڑا حملہ ہی ہے وے, تے ذرا کی مصیبت آئے نا تے موحد نو پھر وہ پڑھکاندا ہے, تینوں توحید نے کی دیتا ہے اور تینوں نماز نے کی دیتا ہے, تم داڑھی رکھی ہے, تیرے مصیبتاں آ رہی ہیں, پریشانیاں آ رہی ہیں. اے شیطان دا سب تو بڑا بہکاوا ہے. انشاءاللہ اساں شیطان دے بہکاوے وچ ہونا. عقیدہ توحید دی چلنا, جو ہوندا ہے ہو جائے. سب تو پہلا عمل کرنا ہے اگر مصیبت آئے تے نبی دا دین چھڑنا, نبی دی سنت چھڑنی, عقیدہ توحید چھڑنا. اللہ اکبر. میں کیڑی کیڑی ازمائش دا تذکرہ کرا. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے مصیبت آئی. جنگ احد وچ نبی دے دن شہید ہو گئے. ابو جہل نے پیغمبر دے سر تے پتھر مار کے آپ دا سر مبارک شہید کر دیتا. آپ دا سر جو خون نکل آیا. کدی میرے پیغمبر دے گندیاں اوجڑیاں سٹیاں گئیاں, کدی پاک پیغمبر دی بڑی بیٹی سیدہ زینب دے پیٹ اندر خنجر تے نیزہ مار کے آپ دا بچہ ضائع کر دیتا گیا. وہ انیاں مصیبتاں, انیاں پریشانیاں. او مکہ جدے بارے میرے پیغمبر فرمایا سی, مکہ اگر میری قوم والی مجبور نہ کر دی تینوں چھڑ کے کدی نہ جانا. میرے پیغمبر نو مکہ چھڑنا پیا. اے کوئی چھوٹی ازمائش نہیں. ہجرت دیاں صعوبتاں پیغمبر نے برداشت کیتیاں نے, پر رب نال گلہ کیتا اور شکوا کیتا. اس واسطے میرے بھائیو ازمائشاں اللہ اپنے بندیاں دے لے آتا ہے. اس واسطے کہ صاحب دل نے آکھیا ہے, آندا دنیا اندر تنگی دے وے خاص پیار یاراں. دنیا اندر تنگی دے وے خاص پیار یاراں. فاسق فاجر کافر لوگیم تے لٹ دے نے موج بہاراں. حضرت آدم کٹ بہشتوں اور کنے سال رلایا. ویکھو حضرت نوح نبی نے کنا دکھ اٹھایا. تے چیر دیتا زکریا تائیم, چیر دیتا زکریا تائیم. سر اتے رکھ آری ایوب نبی تن لائی بیماری. اور بیماروں جے بیماری آ جائے تے نبی دے ایوب دی 18 سال والی بیماری یاد کر لیا کر. مصیبت آ جائے جے قید مل جائے تے جناب یوسف دی قید یاد کر لیا کر. یار جے بھوک آ جائے تے سیدہ خدیجہ دیاں بھوکاں دیکھ لیا کر. اور نبی دی پیاری خدیجہ جدوں شادی پیغمبر نال نہیں ہوئی تے میں پڑھ رہا سا, سیدہ خدیجہ دے جڑے اونٹ سن انہاں اونٹاں نوں جیڑی لگام تے نکیل پیندی ہے او بھی سونے دی ہویا کردی سی. لیکن جدوں پیغمبر دے نکاح وچ آئیاں شیب ابی طالب دے اندر 2.5-3 سال دا عرصہ میرے پیغمبر نوں گزارنا پیا. او خدیجہ جدے غلام جدے نوکر چاکر اگے پیچھے خدمتاں واسطے تیار ہوندے نے, پیاری خدیجہ دے قدم ہی زمین تے نہیں لگن دیندے. کھانے بھی آپ بنا دے میں ساریاں خدمتاں آپ کر
فرماتے ہیں پیغمبر دے نکاح وچ آئیاں نے شیب ابی طالب دے اندر 2.5-3 سال دا عرصہ گزر گیا ہے سوکھیاں روٹیاں کھا کھا کے اماں جی خدیجہ دا جسم انج منجی نہ منجی بن گیا ہے ہڈیاں دا ڈھانچہ بن گیا ہے میری ماں تے بہنوں اگر گھر وچ مصیبت آ جائے خامد دے حالات خراب ہو جائے کاروباری نقصان ہو جائے تکلیف آ جائے تے اماں جی خدیجہ دے ادن یاد کر لیا کرو میرے پیغمبر نے دیکھیا نا 3-4 دن گزر کے نے کھانوں شاید کوئی نہیں لبھی ایک صحابی رسول کے بدے ادھی روٹی دا سوکھا جہا ٹکڑا میرے پیغمبر نو دتا تے ویکھیا خدیجہ اس روٹی دے ٹکڑے نو پانی وچ ڈبو ڈبو کے کھا رہیاں نے انج میرے پیغمبر دی اکھ کھلی نا ویکھیا خدیجہ سوکھے ٹکڑ کھا رہی ہے تے اللہ دے پیغمبر فرماتے خدیجہ کتے پچھتان تے نہیں گئی او پرانا وقت یاد آتا ہوئے گا جنہوں تیرے غلام تیرے نوکر تیرے چاکر تیرے قدم زمین تے نیسا لگن دیں دے یہ پیاری خدیجہ وقت یاد کر دی ہوئے گی اماں جی خدیجہ جڑا جواب دیتا میری ماں تے بہنوں اپنے متھے تے لکھ کے لے جاؤ اپنے دلاں دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ فرماندیاں اللہ دے نبی جی تسا سوچ بھی کنج لیا خدیجہ پرانا توڑے جہلی دوارا وقت یاد کر دی ہوئے گی اللہ دے نبی جی او عیاشیاں والیاں لکھ زندگیاں نہ محمد دی جوتی تو قربان کر دیا پھر بھی حق ادا نہیں ہوگا اللہ دے پیغمبر او زندگی عیاشیاں والی سکون والی تو آدھی جوتی تو قربان کر دیا اللہ دے پیغمبر جی یہ خدیجہ کا ایمان ایڈا کمزور نہیں ہویا جو سکون انہاں سکیاں روٹیاں بیچے اللہ دے پیغمبر اور دنیا دی ہور کسے نعمت وچ ملتا نہیں میری ماں تے میری پہلا مصیبتاں آن پریشانیاں آن تو سب تو پہلا عمل عقیدہ توحید چھڑنا عقیدہ توحید نہیں چھڑنا صبر دا مظاہرہ کرنا ہے اصولوں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ایک صحابیہ نام سیدہ ام سلیم آخری باتاں دے بعد کو ختم کر لگا ام سلیم اللہ نے بیٹا دیتا ہے خامن کرو نکل گیا اب دیکھو نبی نے صحابیہ دا صبر صحیح بخاری چ واقعہ موجود خامن دا نام ابو طلحہ انصاری کو رضی اللہ تعالی عنہ سفر سے گئے واپس آئے نا تھکے ٹوٹے رات دا ٹائم اللہ اکبر بی بی ام سلیم کا بیٹا فوت ہو تے عمر 1.5-2 سال خاون گھر ہی آیا بی بی نے سمجھیا جے میں بے صبری دا مظاہرہ کیتا بیچارہ تھکا ٹوٹا پتہ نہیں کاروبار چ فائدہ ہویا نقصان ہویا آندھی دازی دا بچہ فوت ہو گیا کتے دل برداشت نہ ہوئے بے صبرا نہ ہو جائے کتے کوئی روگ نہ لگ جائے میں حدیث چ پڑھیا بی بی ام سلیم خامن کر آیا کھانا پکا کے دیتا روٹی پکا کے دیتی ہے ساری رات خامن دے نال گزاری ہے ازدواجی تعلق نال قائم کیتا ہے تے جدوں پتہ ہے خامن بالکل ٹھیک ہو گئے نے ساری پریشانیاں سفر دیاں تھکاوٹاں اتر گئیاں نے تے پھر نال بیٹیاں دے نال فرما لگی اللہ دے بندے میرے سرتاج جی اے دسو ایک مسئلہ تھوڑے کول پوچھنا ہے اللہ کسے بندے نو یا کوئی بندہ کسے نو کوئی امانت پھڑائے تے امانت دین والا امانت لین واسطے واپس آ جائے تے جنوں امانت دتی ہے انہوں کی کرنا چاہیے کیا سمجھ سوال نبی ابواللہ فرمان لگے انہیں سلیم پوچھنا نہیں کر لے جنہیں امانت دتی ہے انہوں امانت واپس کر دینی چاہیے پھر فرمان دیا نے جے پتر جے کل آئیے اور 2 سال کا پتر اللہ نے امانت دیتا سی اللہ امانت واپس لے گیا ہے تے دیکھے آجے صبر کرے آجے تحمل کرے آجے اب ایک بی بی ام سلیم نے صبر کیتا ہی اب چھوٹی بات نہیں اور بچے اللہ شاہ کریم پیا ہوئے ماما کو کتے صبر ہوندہ ہے لیکن بی بی نے صبر کر کے وہایا ہے صبح دن چلیا ابو طلحہ انصاری نے ساری گل سنائی اللہ نے پاک پیغمبر دعا کی تھی ابو طلحہ
اللہ تینوں ادا چاہنے وہ بدل دے. اگلے سال اللہ رب العالمین نے ایک بیٹا اور عطا کر دیتا. نبی پاک نے دا نام عبداللہ رکھیا ہے. کرتی بھی میرے محمد نے دیتی ہے صلی اللہ علیہ وسلم. اس عبداللہ وچوں اللہ نے 9 بیٹے پیدا کیتے نے. اللہ نے 9 دے 9 نو حافظ قرآن بنا دیتا ہے. سبحان اللہ. اور صبر کا فائدہ میرے بھائیو, اگر مصیبت آئے صبر کرو. عقیدہ توحید چھڑنا نہیں. تے دوسرے نمبر تے مصیبت آئے اے بات ذہن چ رکھنی ہے, اللہ جیڑی میرے تے مصیبت لے کے آیا نا, اس مصیبت وچ اللہ میرے واسطے کوئی خیر ضرور کرے. اللہ اس شر وچ میرے واسطے کوئی خیر ضرور پیدا فرمائے. ابے نبی علیہ السلام نے صبر کیتا ہے, خیر دی توقع رکھی ہے. اللہ پاک نے بیٹا بھی دیتا تے 9 اللہ نے پوترے حافظ قرآن بنا. تیسرا عمل میرے بھائیو بزرگوں حدیث ساتھیوں کرنے والا ہے, اگر کوئی مصیبت آئے پریشانی آئے تو پھر کی کرنا. تیسرا عمل ہے کرنا ہے نبی دیاں جنیاں خوشخبریاں والیاں حدیثاں نے نا, صبر دے متعلقہ انہاں حدیثاں نو اپنے ذہن وچ رکھنا. اور 3 حدیثاں سنا کے بات کو ختم کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مومن بندے کو اللہ دے رستے وچ کوئی کانٹا بھی چوبدا ہے, انج سمجھو اللہ آتا تو کانٹا پیپل کلومی دی گلی وچ چوبے گا, اللہ جنت وچ تہاڈا درجہ بلند کر دے گا. اب پہلا صبر دا فائدہ. دوجی حدیث اللہ نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ جنت دے وچ نا کوئی ایسے مہمان خانے ہیں, کوئی ایسے محل اللہ نے تیار کیتے نے. او محل مہمان خانے, او بالا خانے نماز دی بیستے نہیں ملنے, حج دی بیستے نہیں ملنے, روزے دی بیستے نہیں ملنے, زکات دی بیستے نہیں ملنے, صدقات و خیرات دی بیستے نہیں ملنے. فرمایا سونیا او اعلیٰ مہمان خانے کنہاں نوں لبنے نے, کس بیستے لبنے نے؟ فرمایا انہاں خوش نصیباں نوں لبنے نے جنہاں دنیا وچ مصیبت اللہ دی طرفوں پریشانی آئی ہے, مصیبت آئی ہے کہ صبر کیتا, رب نہ گلا شکوا نہیں کیتا. اللہ پاک اے محل انہاں نوں عطا فرمایا. تیسری حدیث اللہ نے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دنیا دے اندر جس بندے نوں کی مصیبت آندی ہے, پریشانی آندی ہے, اے حدیث ایڈی پیاری اج دے سارے جمعے دا نچوڑ, سارے جمعے دا خلاصہ میرا دل کرتا اللہ دی قسم ہے اے حدیث میں پٹی تے لے کے تواڈے پیشانیاں تے لگا دواں. ایڈی پیاری نبی پاک دی حدیث ہے, آپ نے کلام میں میری زبان نہ جوڑو. اللہ نے پاک پیغمبر نے فرمایا اللہ دنیا دے اندر جس بندے تے کوئی مصیبت ماں دی شکل اندر, اولاد دی شکل دے اندر, کاروباری نقصان دی شکل دے اندر, بیماری دی شکل دے اندر, کسی بھی شکل دے اندر کوئی پریشانی لا کے ہوندا ہے, فرمایا وہ صبر کردا ہے, صبر کا مظاہرہ کرتا ہے. نبی پاک نے فرمایا کل قیامت کا دن ہوئے گا جدوں اللہ دے دربار چ اٹھے گا, او دے نامہ اعمال وچ ایک بھی گناہ نہیں ہوئے گا, ساریاں نیکیاں دے نال مالا مال ہوئے گا. سبحان اللہ. ایک بھی گناہ نہیں ہوئے گا. کتنا سونا وقت ہوئے گا جیسی مصیبتاں دے صبر کر رہی ہے کہ قیامت نوں اللہ دے دربار چ حاضر ہوئیے تے سارے نامہ اعمال وچ گناہ ہی کوئی نہ ہوئے, پریشانی کوئی نہ ہوئے, نیکیاں ہی نیکیاں ہون. اس تو وڈی میرے بھائیو عنایت کی ہو سکتی ہے؟ دعا کرو اللہ پر سانوں انہاں خوش نصیباں دے شامل فرمائے. اور آخری بات, چوتھی بات, 3 باتاں ہو گئی ہیں. چوتھی بات میرے بھائیو اے وے کہ اگر کوئی مصیبت پریشانی آئے نا تے کسی اسپیشلسٹ عالم کو جا کے نا وہ وظیفہ پوچھ لیا. سانو دنیا تے مصیبت آئے نا, پریشانی آئے, بندہ بیمار ہو گیا, ساری کوشش ہوتی ہے اعلیٰ تو اعلیٰ ڈاکٹر لبھیے. سرجن تو تھلے ساڈا دل ہی مطمئن نہیں ہوندا. سیانے اعلیٰ ڈاکٹر ہوئے, فیس پاوے اودی 2500 کیوں نہ ہوئے, اور 2500 فیس والا ایک پاسے 200 والا بے شک کوئی دوائی دے دے نا سانو تسلی نہیں ہوندی. تسلی ہوندی ہے جی 2500 فیس ہوئے, 3000 فیس ہوئے, وہ تے تسلی ہوندی ہے. تے یار دین نوں ایڈا یتیم نہ کرو, دین اسلام نوں ایڈا یتیم تے مسکین نہ سمجھو. اگر کوئی پریشانی مصیبت آ جائے کسی اچھے اسپیشل عالم کو جا کے وظیفہ پوچھ لیا کرو. نبی پاک نے ہر مصیبت کا حل وظیفیاں وچ دسیا. اور میرے بھائیو دنیا تے مصیبتاں پریشانیاں دکھ آنے نے, اس واسطے کسی شاہ نے بڑی پیاری گل کی. آخری بات آندے میں کتے چہرے چو چو کر دے نے. سبحان اللہ.
اللہ کی تقسیم ہے نا اور کتے چہرے چو چو کر دے نے کتے رنگی رہندے اڈے نے کئی بچ بڑھاپے جوان دسن کئی بچ بڑھاپے جوان دسن کئی بچ جوانی بڑھے نے کتے ٹانگے چوکے پیسے نہیں اللہ دی تقسیم کتے ٹانگے چوکے پیسے نہیں کوئی چڑھ جہازی اٹھے نے کئی حکم چلاندے پھر دے نے کئی کھاندے پھر دے ٹھٹے نے کتے اگلے ڈنگ دی لب دی نہیں کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں کئی دین دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو پل انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اوے ہاتھ لایا میلے ہومن کئی ہاتھ لایا میلے ہومن کئی تے کئی توے تو ہندے کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بوتے کرما والے نے کتے لسی پین نو لبدی نہیں اور اللہ دیاں مرضیاں کتے لسی پین نو ملدی نہیں کئیاں کتے دودھی پالے نے کئیاں نویں لے کل پالے نے کئیاں لا پرانے سٹے نے ماں مالکا تو اپنیاں قدرتاں دے کیا ہی سونے نقشے کٹے نے ہے کوئی پل انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے تو پرا اکو ماپیاں دے ایک مشرق ایک موحد ہے ایک مندہ کئی خداوانو ایک مندہ کئی خداوانو ایک آکھے اللہ اکو سبحان اللہ ایک پرائے دو پرانے اکو ماپیو جائے ایک مشرق ایک موحد ہے ایک مندہ کئی خداوانو ایک آکے اللہ واحد ہے کئی سنتا لئی مر جاندے نے کئی سنتا لئی مر جاندے نے کئی بد نصیب بدتا اتوں کٹے نے واہ مالکا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی پل انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ دی تقسیم قرآن کہنا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین دعا کرو اللہ اج دا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے کئی دوست اب آخر تے آئے ہیں یاد رکھو میرے بھائیو میں آج 12 چیزاں تھوڑے سامنے بیان کی دیا پہلیاں 4 چیزاں تعلق انہاں گناہاں دے نال سی کہ جڑا بندہ کرے فور اللہ دی گرفت وچ آ جاتا ہے دوسریاں 4 چیزاں اللہ دی مصیبت کو بچن واسطے چند میں ذرائع کو دسے نے آخر تے مصیبت آ جائے تے کس طرح وہ مومن کا کی کردار ہونا چاہیے وہ تھوڑے سامنے بیان کیتا ہے اللہ رب العالمین دے کول دعا ہے اللہ میرا بیان کرنا تھوڑا سماعت فرمانا اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے جس طرح اللہ ایتھے اکٹھیاں کیتا ہے اللہ جنت اندر بھی سب اکٹھیاں فرمائے وآخر دعوانا الحمدللہ